للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن الله هو مولاه وجبريل وصالح المؤمنين والملائكة بعد ذلك ظهير صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة والسلام عليك يا رسول الله محترم حاضرین، اہل اسلام، کسی بھی شخصیت دا تذکرہ اور انہاں دی ذات والا صفات دا احسن طریقے نال ذکر کرنا، اس دا مقصد ہوتا ہے کہ انہاں دی شخصیت نو نمونہ سمجھ کے انہاں دی پیروی کیتی جائے۔ کسی بھی بزرگ دا حالہ اور خاکہ اس طرح بیان کرنا کہ وہ ایک بڑی صاحب کرامت شخصیت سن، اس دا مقصود اصلی بھی انہاں دی ذات دی پیروی ہوندا ہے، کرامت دی تقلید نہیں ہوندی۔ کسی بھی بزرگ دے اندر موجود کرامات دی تقلید نہیں ہوندی، تقلید انہاں دے نظریات اور خیالات اور انہاں دی شخصیت بھی ہوندی۔ کرامت اللہ دے ولی دی شان ہے، مگر کرامت دے اسی مقلد نہیں بن سکتے۔ یہ انہاں دی شخصیت دا ایک پہلو تے ہو سکتا ہے، مکمل شخصیت نہیں۔ مثلاً حضرت مولا علی کرم اللہ وجہہ الکریم، آپ دا بیت اللہ شریف دے اندر پیدا ہونا، یہ دی پیروی ممکن نہیں ہے۔ یہ او خصوصیت آپ دی جیڑی آپ دی ذات والا صفات دا ہی خاص ہے، اس نو بیان کر کے اسی انہاں دی عظمت اور بڑائی نو تے سمجھ سکنے ہیں، مگر اس طرح دا کام اسی خود کر نہیں سکتے۔
آپ کو سمجھ آ گئی میں کہنا کی جا رہا؟ تو اسی کعبے وچ پیدا تے نہیں ہو سکتے نا، یہ تے انہاں دی خاصہ ہے، انہاں دی خصوصیت ہے، انہاں دی شان ہے، مگر اسی اتنا کر سکنے کہ جس گھر وچ پاک علی دی ولادت ہوئی سی اللہ سانو اس گھر دی زیارت کروا دے۔ مولا علی سرکار نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا بچیا ہویا پانی آپ دے منہ دا لعاب دہن نوش فرمایا ہے۔ اسی یہ نہیں کر سکتے پر اینا تے کر سکنے کہ اسی بھی علی پاک دی نوکری اچ حلال خور ہو جائیے۔ اسی پاک علی سرکار دے جو خادمہ اور بنن والے ہاں، اسی انہاں دی اس خصوصیت دی پیروی تے نہیں کر سکتے کہ آپ نے پہلی مرتبہ آنکھ کھول کے چہرہ مصطفیٰ دی زیارت کی تھی، یہ آپ دی خاص ہے۔ لیکن اسی اتنا تے کر سکنے کہ غیر محرم اللہ اسی بھی نظر اٹھا کے نہ ویکھئے، جتھو ویکھنا چاہیے اتھو ہی ویکھئے، جتھو نہیں ویکھنا چاہیے اتھو نہ ویکھئے، یہ اسی کر سکنے۔ پاک علی سرکار آپ واسطے اثر تو سورج واپس پلٹیا، اسی یہ کر سکتے ساڑھے واسطے سورج واپس نہیں آ سکتا پر اسی اتنا تے کر سکنے نا کہ قضا تے اسی بھی ادا کر دے رویے۔ انہاں دی یہ شان ہے کہ انہاں دی نماز قضا ہوئے تے سورج واپس آوے، اسی ایسا کر سکنے مگر اسی اتنا تے کر سکنے کہ اگر ساڑھی قضا ہو جائے تو جو ہی وقت مل جائے اسی اس نو ادا کر لویے۔ مولا علی سرکار نماز فرض ہون تو پہلا دے نمازی نہیں، اجے اللہ حکم نہیں دیتا نماز پڑھن دا مگر علی پاک رسول اللہ دے نال اس تو بھی پہلا نماز پڑھ دیا، تو اسی اونج دیتے نہیں بن سکتے، اینا تے کر سکنے نا کہ جدو فرض ہو گئی ہے تے ہونا سی بھی پڑھتے رہیے۔ حضرت علی پاک کرم اللہ وجہہ الکریم آپ اس شان عرفہ و اعلیٰ دے مالک نے کہ حضور نے فرمایا یا علی انت اخی فی الدنیا والآخرہ، اے علی تو دنیا اور آخرت چ میرا بھائی، تو بھائی تو اسی نہیں بن سکتے حضور دے، اینا تے کر سکنے نا بھائی امتی بنے رویے۔ مولا علی سرکار تو انسپائر ہونا ہے نا، انہاں دی شخصیت نو ویکھنا ہے اور آپ دی شخصیت دے جو خوبصورت پہلو نے انہاں اپنان دی کوشش کرنا ہے۔ تو مولا علی سرکار دے بارے تے یہ مشہور ہے کہ آپ فرماتے ہیں کہ جس دریا وچ شراب گر جائے، جس دریا وچ شراب گر جائے وہ پانی جس کھیت نو لگے میں او دے چ اپنا گھوڑا چرانا پسند نہیں کردا۔ پلیز آپ اس بات کو نوٹس کرو، پیر علی فرماندے ہیں کہ جس دریا میں یہ فتویٰ نہیں تقوی پیر علی دا کہ جس دریا وچ شراب دی بوتل گر جائے اس دریا دا پانی جس کھیت نو لگے
میں اپنا گھوڑا چرانا پسند نہیں کرتا، یہ پیر علی دا تقوی ہے۔ اسی اینے تقوی والے نہیں بن سکتے، پر شراب تے نشہ آور چیزاں تو دور تے رہ سکنے نا، اینا کو تے اسی بھی کریے نا۔ آخر کار نوکر جیاں پیر علی سرکار نماز فرض ہون تو لے کے آخری نماز تک پیر علی نے کوئی نماز اپنے ذمے نہیں رکھی، ساریاں نمازاں ادا۔ مقام حیرت اور جائے تعجب ہے کہ نام ہم علی کا لیتے ہیں اور نماز سے دور ہیں۔ بھئی انہاں نال تے نہیں رل سکدے، پر بھائیا جیڑیاں مالکاں فرض کیتیاں نے انہاں اتے تے کھڑے رویے نا سی بھی، آخر علی پاک دے جو نوکر۔ پیارے دوستو اور پیارے عزیزو، میرے پیر علی، میرے مرشد، میرے آقا، میرے مولا، آج کل بڑا پرابلم ہے، جڑے بندے دعویٰ کرتے نے کہ اسی مولا علی سرکار نو بڑے منن والے ہیں، وہ آندے نے بھی تسی مندے آئے ہو، پر جی میں اسی آنے ہیں انج نو مندے، تو چلو اسی بھی انجی آنے ہیں بھئی جی میں مننا چاہیے انج تسی بھی نو مندے، جی میں مننا چاہیے نا پیر علی، انج پھر تسی بھی نہیں مندے، تو پھر یہ روڑا نکلے کیویں بھئی کیویں مننا چاہیے؟ تو پاجی یہ گل مولا علی تو نہیں چلو پوچھ دے، حالانکہ انہوں تو بھی پوچھئے تو بن جاندی ہے، پر میں انہی عرض کرنا یا علی دے پیر تو پوچھ لو علی نے کیویں مننا ہے، تے یا علی دیا پتران تو پوچھ لو علی نے کیویں مننا ہے، اپنی مرضی چھاڑ دو۔ یا علی دے پیر تو پوچھ لو، علی پاک دے پیر کون نے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ یا علی پاک دے پیر پاک تو پوچھ لو با علی پاک نو کیویں مننا ہے، تو یا علی پاک دیا پتران تو پوچھ لو علی پاک نو کیویں مننا ہے۔ تو جتھے معیار انہاں رکھے ہے اس طریقے نال آ جاؤ، سبحان اللہ۔ پیر علی سرکار دی شان ہے، انہاں اپنے دروازے تو کدی کسے نو خالی نہیں گھلیا، جن نے منگیا ہے میرے پیر علی دے بوئے تو سائیاں خالی نہیں گھلیا، اور اگر خود ضرورت ہے سی تو پھر بھی سائل نو عطا فرمایا ہے۔ چلو اسی اس معیار تے نہیں پہنچ سکتے جڑو پیر علی دے معیار نے، کہ وہ سارا مال اللہ دے راہ تے دیندے سن، وہ انہاں تے اسی بھی کر سکنے آنا بھئی جڑی زکاة بندی ہوئے وہ اسی بھی کڑ چھڑی۔ پیر علی دی نوکری دا اور پیر علی دے غلام دا انہاں حق تے بندہ ہے نا، کہ جو زکاة شرع شریف نے رکھی ہے، عشر زکاة جو بھی شریعت دے قانون نے، مالک دا کڈا سونا اصول ہے بھئی جنہوں لوڑے ہو دے تو زکاة نہیں منگدا، جدے کھڑ وادو پیسے نے انہاں تی زکاة دے تو بھی ساری نہیں۔ یعنی اگر کسی کو ₹1,00,000 ہے جنوری دی فسٹ میں، تو اگلی جنوری دی فسٹ آگئی ہے تو دے کھڑا جے $1,00,000 ہے، تو پھر شریعتاں دیئے اے دے چوڑ تو چلی سما حصہ کاٹ، تو پھر بھائی صاحب شریعت زیادہ پیسے کیوں منگ دی نا؟
تمہیں ضرورت ہے تو تسی ورت لو، نہیں ضرورت مالدار ہو پھر دے چھڑو۔ علی پاک سرکار تے کسے اگے بھی اللہ اکبر، ایک بندہ امام حسن سرکار دی بارگاہ وچ حاضر ہویا، تے او پیر علی سرکار دے بارے برے لفظ کرنے لگ گیا۔ میرے پیر علی دنیا دی کامل ترین شخصیت نے، نقص کڈن والے انہاں وچوں بھی کڈ دے سن۔ پیر وارث شاہ فرماندے نے ہندی خلق دی بند زبان نہیں، دریاواں نہیں وجدے بانی رے، مخلوق دی زبان تے وگدے دریا اے بند نہیں ہوندے، نہ چلنا ہوندا ہے، انج بندے مندے نے مرن تو بعد، جیوندیاں تنقید کردے نے، مر جائے بندہ تے پھر تعریف کردے نے۔ کیسی عجیب پالیسی ہے دنیا داراں دی۔ وہ کیویں شعر ہے کہ مر جائے انسان تو بڑھ جاتی ہے قیمت، زندہ ہو تو جینے کی سزا دیتی ہے دنیا۔ زندہ بندے نے برداشت نہیں کرنا، فوت ہو جائے تو آکھنا نقصان بڑا ہو گیا ساڈا۔ بھائیا وہ جیڑا پیار مرن تو بعد امڑ کے باہر آندا ہے نا، وہ پیار کو نہیں ہوتا۔ دراصل اس پیار دے اتے حسد دی اتنی بھاری تہ سی، جڑی لتھی نہیں تے پیار باہر نکلے نہیں، وہ بندہ مر گیا، حسد ختم ہویا تے اندر اڑا پیار باہر آ گیا۔ ویسے پیار دا کی فائدہ جڑا مرن تو بعد ظاہر ہو۔ وہ شعر ہے نا کہ بھئی ہوئی دید نہ جیوندیاں آکھیاں نو، پچھو لاش تے آیا تے کی آیا۔ وہ مر گیا بندہ تے اتے آ کے وین کرنا ہے ظالمہ، ایک کدی جیوندیاں بھی اظہارے محبت کر چھڑیا کرو کہ سان تواڈے نال بڑا پیار ہے۔ پیار دی اظہار جیوندیاں کرید ہے۔ ساڑھے بندے اگلے دے مرن دا انتظار کر دے رہاں دے، وہ فوت ہوئے گا تے دساں کہ تیرے نال بڑا پیار سے۔ ہن بھائی جی تواڈے کول آئی لو یو سنن واسطے کیڑا مرے؟ پہلا فوت ہو تو پھر تواڈے منہ چ آئی لو یو سنو نہیں سن، تسی جیوندیاں رہن دیو تے تسی یہ جملہ اپنے کول دبائی رکھو۔ گل دی سمجھ آئی کہ نہ؟ یعنی لوگ انتظار کر دیں بھائی فوت ہوئے تے اسی منجی دے موڈا دے کے دسی یہ بڑے نقصان کیتی جانا ہے۔ سنیا ہونا ہے تسی اب فوت ہو جائے نا بندہ دھیان دینے بڑا گھنے نقصان کیتی جانا ہے۔ ساڑھے دیاڑے کیویں لگڑے ظالمہ تو جو ساری زندگی ہوندے نال سلام نہیں لیا، ہون پیچھے آنا ہے ساڑھے دیاڑے کیویں لگ دیں، کوڑے نے جھوٹے نے، دو نمبر نے، حاسد نے، بغض رکھ دیں دل لئی تواڈا، تاں دی ہوندیاں تواڈے نال پیار نہیں کردے، نہیں تے نقصان کیڑا کیتا ہوندا ہے۔ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ علیہ السلام کرم اللہ وجہ الکریم آپ دا بھی بڑا حسد کرتے سن۔ آپ نے مولا علی پاک نے حضور اگے شکایت کی تھی کہ بندے میرا حسد بڑا کر دیتے، تو بھائیہ فضل ہوئے تے حسد ہوندا ہے، فضل تے بغیر حسد نہیں ہوندا، فضل ہوندا ہے تے حسد ہوندا ہے۔ تو میرے پیر علی سرکار آپ نو اللہ نے شان عطا فرمائی، بزرگ بابے آپ دے بارے لکھ دیں ہوا رجل قلیل الاحباء و کثیر الاعداء۔ علی اس ہستی دا نام ہے جدے دشمن زیادہ آئے تے سجن تھوڑے آئے، مگر دنیا اس گل دی گواہی دے گی کہ پاک علی دی محبت بندیاں دے اندروں نکلی نہیں، کیونکہ اے ضرورت آڑی محبت نہیں، فطرت آڑی محبت ہے۔ جڑی فطرت چیز ہوئے وہ بدل دی نہیں ہوندی، وہ اندر نہیں رہندی۔ یہ فطری محبت ہے دلاں میں بندیاں دے وچ۔ تو لوگ مرشد علی نال محبت کرتے نشک کرتے،
اور بے تحاشا کر لیں. میں تو ایسے ہی دیکھی. آپ سرکار دا عالم سی. اللہ اکبر. حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ دی زندگی دے ہر پہلو وچ عجب رنگ ہے. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے ہیں کہ عشاء دی نماز پڑھ کے میں پیر علی کو بیٹھا. حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما آپ فرماندے ہیں کہ میں عشاء دی نماز پڑھ کے بیٹھا تو پیر علی سرکار نے الحمد دی تفسیر بیان کرنا شروع کی تھی تے فجر دی اذان ہو گئی. ساری رات آپ الحمد دی تفسیر بیان کرتے رہے اور فرمایا عبداللہ ابن عباس اگر میں الحمد دی تفسیر لکھاواں تے 70 اٹھ دا وزن بنے. اتنی لمبی تفسیر علی لکھا سکتا ہے سیرت سورت الحمد دی. ایسا علم اللہ نے پیر علی نو عطا فرمایا. تو اسی اونا تے نہیں پڑھ سکتے. اونا علم ساڑھے کوڑ تے نہیں آ سکتا. پاجی بہ جاؤ تھلے اے جنہ کوڑ تسی دردنہ پھلانگ کے آئے ہو یہ بھی بندے ہی جے. تشریف رکھو میری جان. بہ جاؤ بہ جاؤ. حضرت محترم پیر علی سرکار دے علم دا تے عالم ہے کہ اسی اونا علم نہیں پڑھ سکتے لیکن کم از کم یار ضروریات دین دا علم تے پڑھ لو. جن دے نال مسلمان رہندا ہے انہاں کو تے پڑھ لئی. مگر نہیں بھائی ساڈی قوم ایسی ہے موبائل چلانا آنے بھی سیکھ لیا. جنہاں دی آنکھاں نہیں موبائل انہاں بھی سیکھ لیا. اکھیاں والے بھی سیکھ لیا پڑھا بھی سیکھ لیا. جیڑے پڑھے نے انہاں تے پھر ذہن انجی آؤندا ہے. لیکن جے نہیں سیکھیا تے نماز پڑھنا نہیں سیکھیا. نہیں سیکھیا تے صحیح قرآن پڑھنا نہیں سیکھیا. ایسی عدم توجہ ہے دین دی طرفوں. ساتھیو میرے مرشد پاک علی پاک دا صرف فرمانے سلونی قبل ان تفقدونی. جو سوال مجھ سے کرنا چاہتے ہو مجھ سے کر لو. اے گل بھی کیتی ہے کوفہ دے منبر تے بیٹھ کے تے پیر علی کیتی. بھائی صاحب اسی دعوی سلونی تو نہیں کر سکتے کہ مجھ سے سوال کر لو. یہ دعویٰ تو ہم نہیں کر سکتے مگر یار اتنا تو ہم بھی کر سکتے ہیں کہ کسی نے نماز سننی ہو تو سن لے ہمیں آتی ہے. آپ عموم پر سلونی نہیں کہہ سکتے مگر نماز کے بارے میں تو ہمارا دعویٰ بھی ہونا چاہیے نا کہ جہاں سے سننی ہو سن لو. ہمیں الحمد بھی آتا ہے ثنا بھی آتی ہے سورت بھی آتی ہے تشہد بھی آتا ہے درود بھی آتا ہے دعا بھی آتی ہے. یہ تو ہمیں بھی آنا چاہیے. کی آندے ہو ہوڑی بولے ہو جی تو شک پوندا بھی ہے تو اڈا کام بھی کچا کچا ہی جی. بھائی مرشد اسی جنہاں نے بنایا ہے ساڑھے پیر علی نے. وہ آندے نے بھائی کائنات جس سوال دا جواب لینا ہوئے علی دے گا. تو بھائی اسی اس شان دے مالک تو نہیں نہ ہو سکتے. اسی اتنا علم تو نہیں نہ پڑھ سکتے تھے انہاں دی خصائص میں. مگر یار اسی نماز پڑھنا تے سیکھ سکنے ہیں. یار انہاں جی سن بھی کرنا چاہیے وہ نماز ہی آ جائے. مگر نہیں بھائی اسی ایسے بادشاہ سانو باقی ساریاں گلاں دا پتہ ہے. کدی بندیاں چ بہ جائیے پھر غیر بندیاں بہن ہو ہی جاندہ ہے. اسی بھی جو بندیاں تو بندیاں چ بیٹھ جائیے کدی ہے سیاڑیاں میں
تے وہ جناب گلاں کردے نے کہ اگلے 10 سال ملک کی ہونے والا ہے ساڈے ملک انہوں نے تجزیے دا عالم ہے وہ اگلے 10 سالاں دی بھی گل کردے نے با ہونا کی ہے لیکن یہ انہوں کو بندہ آکھے بھائی جی کلمے ترائے کسے نہ دے اونجے ہمیں گل لطیفے دے طور تے کر لیے تو آندھن باسا تے مولوی تو سنے ایک نال بھی کام چل جاندہ بھائی صاحب دراصل اسی انہاں پاک ہستیاں دا نام ہی لیا ہے انہاں نے منیا نہیں جی میں منن دا حق سی پیارے سنگی اور پیارے دوستو مرشد علی دی کعبے وچ ولادت ہونا او دے اتے اقبال دے کمنٹس نے کہ کسیرانہ شد ای سعادت میسر کسیرہ میسر نہ شد ای سعادت بکعبہ ولادت بمسجد شہادت کہ کسے نو اے سعادت ملی نہیں سکتی بے کعبے چ پیدا ہوئے تے اللہ دے گھر میں شہید ہوئے جیڑی شاید سان ملی نہیں سکتی او دے اتے تے پہلے فیصلہ ہو چکے ہیں کہ خصوصیت پیر علی دی لیکن سان مسجد آن دی اجازت تے ہے نا ساڑھے پیر علی پیدا ہوئے اللہ دے گھر وچ تے ساڑھے پیر علی شہید ہوئے اللہ دے گھر وچ تے ساڑھا جے مسجد نہ لین دینی نہیں تے پھر ساڑھی پیری مریدی کیڑے کام دی رہ گئے بھائیو عزیزو اپنے مرشد علی فالو کرو اپنے پیر دی طرح زندگی گزارن دی کوشش کرو جی میں سائیاں زندگی گزاری ہے جی میں سائیں مسجد اچھ محبت نال جلوہ گر ہوندے آئے ہمیں مریدان بھی ہونا چاہیے ہے ورنہ جاہلان دی طرح آیا جو تسی کر دے ہو کاروائیاں وہ انہاں دا کوئی نفع نہیں ہونے والا پیارے عزیزو پیارے ساتھیو اللہ تعالیٰ سانو مولا علی دا سچا سچا غلام بڑھائے اور انہاں دیاں محبتاں دا فیضان ساڑھے دلان دے اندر جاری فرمائے وما علینا الا البلاغ